بسم الله الرحمن الرحيم. تاج دار ختم نبوت تاج دار ختم نبوت اسی آج پیر صاحب نے پنڈ جا کے صرف پیغام دینا ہے کہ بھائی جانا دے ہے جان تو پہلے کم از کم حضور نال اتنی وفا کر کے ضرور جاؤ جدو جنازہ جائے لوگ آکھن حضور دا غلام جا رہے پتہ لگے کہ رسول عربی دی عزت دا پہرے دار جا رہے کتنے بندے زرداری پیچھے مرے کوئی نہ نہیں کتنے بندے عمران خان دے جلسے ہیں اے ملتان جلسہ ہویا سی کچھ چند سال پہلے سٹیڈیم وچ حبس نال سات اٹھ بندے مر گئے کون نام جانا نہ لے تے میرے مصطفیٰ دے نام دے اوتے 94 سال پہلے ترخانہ دا علم الدین گیا سی نا زندہ ہے کہ نہیں اے جناب 16 دے اندر رسول عربی دی عزت دا پہرے دار کانسٹیبل ملک ممتاز حسین قادری گیا نام یاد ہے کہ نہیں تے پھر جناب اعلی 2020 دے اندر ویل چیئر دے اوتے بیٹھا مرد کلندر حضور دی عزت دے نغمے سنان والا قبلہ امیر المجاہدین دنیا تو گیا زمانے نو پتہ لگا کہ نہیں اسی صرف تانوں اے سمجھانا آیا کہ 4 دن دی زندگی ہے ایک نہ ایک دن ختم ہونی ہے اس تو پہلے کہ اے ساواں دی دور ٹوٹے آؤ رسول اللہ نال وفا کریے وہ اتنے کریم نے جدو ماں پیو چھڑ جاندے نے ادوں بھی کم مانگا جدو رشتہ دار چھڑ جاندے نے ادوں بھی کم مانگا اللہ دا قرآن پڑھیے محبت والا سبحان اللہ خالق کائنات نے ارشاد فرمایا منع فرمائے منع ہو جاؤ بس اپنے گریبانہ دے اندر چھانک کے ذرا غور کرو میرے تے تیرے پاک نبی نے سود تو منع فرمایا پھر اسی سود پیچھے چلنا لے آنے نال کیوں کھڑے ہو گئے دنہ 75 سال تک قوم حرام کھوایا انہاں نال کیوں کھڑے ہوئے میرے پاک نبی نے شراب تو منع فرمایا جڑے شراب پی کے اسمبلیاں میں جاوانا سا انہاں نال کیوں کھڑے ہو گئے ذرا اپنے گریبانہ وچ آکھو او محمد ربی دے غلامو میرے آقا دا دین کہندا اے جاغد الکفار والمنافقین واغلظ علیہم اے کافراں نال جناب اعلی جہاد کرو تے منافقاں نال تے انہاں دے اُتے سختی کرو نبی دا دین آکھے منافقاں تے سختی کرنی اے تے کافراں دے گل میں پے جاواں تے ممتاز قادری جیسے عاشقاں نو پھٹے لا دے پھر قوم انہاں ظالماں نال کیوں کھڑی ہو گئی ہے کوئی ہے سوال کرن والا او حضور دے غلامو میرے مصطفیٰ دا دین غریب دے دروازے تے روٹی پہلے پہنچاندا ہے اشیاء ضروری پہلے پہنچاندا ہے اج ماواں ساڈیاں بھیڑاں آٹے دے تھیلے واسطے لینا لگیاں ہوئیاں کیا تہاڈی اجے وی جناب اعلی اندر دی انسانیت تے مسلمان وی نہیں جاگی کہ بس یار اس نظام نو بدل کے رسول اللہ دا نظام لے آئی ہے تے اس بندے تے حیران ہاں کیڑا کہندا ہے حضرت صاحب ہم نے آپ کو بلایا تھا میلاد کے لیے آپ نے آپ کے حکومتی باتیں شروع کر دی میرا اتنا سوال ہے حضور دے غلاما تو کی جانا ہے اس ملک وچ کلمہ تے نبی دا ہے نماز تے نبی علی ہوے روزہ نبی اعلی ہوے قرآن نبی اعلی ہوے لیکن قانون نبی اعلی نہ ہوے اے کیڑا قانون ہویا حضور دا غلام اے چاہندا ہے جناب مسجد وچ وی حضور دا نظام ہوے بازاراں تے پنڈاں وچ وی حضور دا نظام سبحان اللہ تاج دار ختم نبوت ساڈا
جرم صرف اتنا آیا سی آلیا ڈیوٹی پوری کرو اپنی اپنی جتنی کر سکدے ہو باقی ایتھے میرے رب کریم دا دسترخوان وچ آیا ایتھے تساں وی پرونے ہو میں وی پرونا اپنے حصے دا دسترخوان کھا دسترخوان تو کھانا کھا کے ٹر جاندے آ اے ساری زمین دا دسترخوان ایتھوں دی جناب آکسیجن اے اوندے دسترخوان دا لنگر اے تھپ تے چھاں تے گرمی تے سردی اے میرے رب دا لنگر اے اے پانی تے روٹی میرے رب دا لنگر اے تے اکھاں دی بنائی تے ہتھاں دی قوت تے پیدل پیدل چلن واسطے لتاں دے اندر جان میرے مالک دے لنگر نے اللہ نے کئیاں تو تینو اچھی حالت وچ رکھیا اے تے پرونا جتنا مرضی جناب عزیز ہوئے ایک نہ ایک دن اونے جانا ہی جانا بے شک تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تیرا مشن تیرا مشن تیرا مشن جتنا مرضی گہرا تعلق ہوئے میرا پیر صاحب نال بڑا گہرا تعلق جناب لیکن میں جتنی یاری میری ہوئے میں ایتھے صدا نہیں رہ سکدا ایک نہ ایک ٹائم میں چلے جانا ہے بس ایویں دنیا دے اوتے اسی سارے پرونے ہاں کوئی ایک بھی ایسا نہیں ہے جڑا پکا جناب والا ایتھے آ کے جھنڈا لا کے بیٹھا ہوئے کہ میں بالکل نہیں مرنا اسرائیل نے ادھر منہ ہی نہیں کرنا کیونکہ ایتھے بندے آ پرونے تو آیا پرونے آنو جانا پیدا ہے ایتھے کسے نہیں ہو پکا دیرا لایا ایتھے کسے نہیں ہو پکا دیرا لایا سنا بھی نہیں کدھر سایا پرونے آنو جانا پیدا ہے ایتھے کسے نہیں ہو پکا ڈیرا لایا ایتھے کسے نہیں ہو پکا ڈیرا لایا پرونے آنو جانا پیدا ہے بس تھانوں یہی پیغام دیوڑا ہے صدیق اکبر آئے اپنی ڈیوٹی پوری کر گئے فاروق اعظم آئے عثمان غنی آئے مولا علی آئے حسنین کریمین آئے سوا لکھ صحابہ آئے اپنی اپنی ڈیوٹی پوری کر گئے تو ساتھ میں بھی اپنی ڈیوٹی پوری کرنا آئے اسی دنیا نو دسنا ہے جناب آلا اس دھرتی دے اتنے جناب آلا کسے وٹو نے کسی چودھری نے کسے راجے نے کسے ملک نے کسے خان نے کسے جوئیے نے کسے بلوچ نے کسے پٹھان نے کسے پنجابی نے کسے کشمیری نے صدا نہیں رہنا اس دھرتی دے نام صدا اللہ تے اودے رسول دا رہنا اس دھرتی دے اوتے جناب جتنے بھی آئے نے اک نہ اک دن سب دے جناب والا ایتھوں جانا ہے اس تو پہلے کہ ساواں دی ڈور ٹڑ جائے رسول اللہ نال وفا کر کے جاؤ رسول اللہ نال وفا کر کے جاؤ ورنہ زمین ایتھے رہ جانی ہے کوٹھیاں ایتھے رہ جانی ہے اے سارا کچھ ایتھے رہ جانا وارث شاہ فرماندا کہیں بے عقلا بازی کئی بے عقلا بازی جتے ہیں جانا کئی عقل والا بازی ہار دائیں وارث نہ کر پان تو آر صدا او رب بے وارث کر بار دائی تاجدار ختم نبوت زندہ باد
تاجدار ختم نبوت بس یہی گل تو انہوں سمجھاونا آیا اگر تو انہوں سمجھا گئی آکھاں گے ساڑھے سفر دا مل پہ گیا ہے جانا دنیا تو ہے تیس دنیا مستے کچھ کر بھی جا توجہ سونے وقت تھوڑا ہے بس اس دنیا واسطے کرن دا مطلب صرف یہ نہیں کہ پیسے کما جا اس دنیا واسطے کچھ یہ بھی کر جا کہ تیرے تو بعد دنیا وچ حضور دے دین دا رستہ آسان ہو سمجھ آئیے تساں تے میں جمے جناب اعلی مسلمان دے گھر اذان پڑھ دتی پڑھن والیاں نے تکبیر پڑھ دتی جناب اذانا پڑھ دتیاں جناب مولوی صاحبان نے نام رکھ دتے مسلمان والے نہ دین واسطے جناب محمد پور والیاں دے روپیے لگے نہ جانا دتیاں نہ بچے قربان ہوئے تے دین دیاں قدراں تے پھر انہاں نوں پتہ ہونی ہے نا جنہاں قربانی دتی ہائے کیا بات ہر شے جے سستی لب جائے تے قدر ہی نہیں اے تو انہوں